ہی پرواتھن جہنم کلو پناہ منگی کر دعا منگی کر اللہ سکو جہنم دے عذاب کلو بچا اللہ عذاب قبر کلو سکو بچا عذاب جہنم کلو بچا او میرے بیراوا جہنم دے اندر او جڑے بچھو سن بچھو خچراں دے برابر ہو سن او جڑے کہ ایک جہنمی کو ایک دفعہ ڈانگ مرے سن جہنمی او بندہ 40 سال تک اس ڈانگ دا اثر محسوس کریں دارا سی کتنے سال 40 سال تک ہوں ڈانگ دا سر خچراں دے برابر بچھو سن او میرے بیراوا دنیا لی معمولی زندگی ہے تھوڑی جی زندگی ہے دنیا فانی سب کچھ فانی او ہی دنیا دی معمولی جی زندگی واسطے آخرت دی ہمیشہ لی زندگی برباد مت کرو او تھوڑی زندگی بڑی قیمتی ہے اگر تسا اس زندگی دے اندر کامیاب تھی گیو وے اور ہمیشہ ہمیشہ دے جنت وچ راسو او جنت یا نعمت نال مزے کرے سو او جڑے کافر لوگ ہو سن جہنم وچ ویسے نا او میرے بیراوا او نینگرا ہی واسدے ہر ویلے اللہ سی کلو دعا منگی کر اللہ سکو عذاب قبر کلو محفوظ فرما اللہ عذاب جہنم کلو سکو بچا اللہ قبر دے عذاب کلو سکو بچا آئے میرے پروردگار سارے واسدے آخرت دیا منزلہ آسان فرما قبر دے اندر آسانی والا معاملہ فرما حساب کتاب دے اندر آسانیاں پیدا فرما اپنے واسطے بھی دعا منگی کرو او جڑے تیرے رشتہ دار فوت ہو گئے اس دنیا تو چلے گئے تیرے ماں پیو وچوین تیرے بہن بیراواں وچوین تیرے رشتہ داراں وچوین تیرے دوستاں وچوین تیرے علاقے والاں وچوین تیرے جان پہچان والاں وچوین یا تارے جتنے مسلمان ہیں سارے مسلماناں واسطے بھی دعا منگی جگر اللہ سارے مسلماناں کو عذاب قبر کلو محفوظ فرما اللہ سارے مسلمانوں کو عذاب قبر عذاب جہنم کلو محفوظ فرما او میرے بھیراوا دعا منگ سے شاید ساری کوئی ویلا ہووے قبولیت دا ٹائم ہووے ساری دعا قبول تھی ونجے